جڑے والدین ہو تسی بھی تھوڑا جہا ہاتھ تھوڑا رکھیا کرو، جدو بیٹی دا رشتہ کرنا ہوئے بیٹے دا رشتہ کرنا ہوئے انہاں نال مشورہ کیتا کرو۔ میرا اللہ فرماندا ہے وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ، اللہ تعالیٰ مشورہ کرن دا حکم دیندا ہے، انہاں نال مشورہ کیتا کرو۔ بیٹی نے پوچھ لیا، بیٹے نے پوچھ لیا، اوہ غلط نہیں، دین سانو اجازت دیندا ہے، رشتہ کرن لگے اولاد کو پوچھا کرو۔ اے مجھاں گاواں نہیں ہوندیاں جیڑا مرضی قلے تے بن چھڈو، انہاں کیڑا بولنا ہے، نا اللہ نے بیٹی نوں بھی حق دیتا ہے تے بیٹے نوں بھی حق دیتا ہے۔ انہاں نال مشورہ کرو، انہاں نال مشورہ کرو، بیٹا جی تہاڈا اوتھے رشتہ کرن لگے ہاں اپنی بیٹی نال مشورہ کرو، تانوں کوئی مسئلہ ٹینشن اعتراض تے نہیں، تے نیک بیٹیاں کو بول دیاں نہیں لیکن خوش ہو جاندیاں، زبردستی نہ کیتا کرو۔ زبردستی جڑے رشتے ہوندے نے انہاں دا انجام بڑا برا ہوندا ہے۔ اولاد حق ماں باپ نو دے تے ماں باپ حق اپنی اولاد نال مشورہ کر کے حاصل کرن، جدوں رل مل کے مشورہ کر کے کوئی کام طے کرن گے اللہ برکتاں عطا فرمائے گا۔ جی میاں صاحب فرماندے نے نا کہ دیاں لئی پردیس و بابل تے پتراں لئی جگیراں، چپ چپ رہنا منہوں کچھ نہ کہنا، ایو دیاں دیاں تقدیراں۔ آئیا مشورہ کیتا کرو، گھراں دا نظام بہتر رہے گا، گھراں دا ماحول اچھا رہے گا، شادیاں تو بعد بھی ایک دوجے دے حقوق دا خیال رکھیا کرو، شیطانی وسوسیاں تو بچیا کرو، شیطانی وسوسیاں تو بچیا کرو۔ جدوں عورت تہاڈی بیوی بندی ہے اس تو پہلے دے معاملات اون دے نال ڈسکس نہ کیتا کرو، اس تو پہلے ان دی زندگی کیویں گزری ہے ان دے بارے جاسوسی نہ کیتا کرو، ورنہ گھر ختم ہو جاندے ہیں۔ جدوں تہاڈے حق چاہیے اس تو بعد تسی اون دے ذمہ دار ہو، پہلے دے تسی ذمہ دار ہوندے نہیں۔ جدوں پہلے دے معاملہ ڈسکس کرو گے گھر اجڑ جان گے، دل دے اندر عداوتاں آ جان گیاں۔ جدوں ایک کاری دل وچ کردار کشی دا خیال آ جائے مرن تک کو بندہ مڑ کڈ نہیں سکدا، یہ خیال پھر اور بڑھتا رہندا ہے، گھٹدا کوئی نہیں۔ لہذا جدوں شادی ہو جائے شریعت کے مطابق اپنی زندگیاں گزارو، رب تعالیٰ خوش ہوندا ہے۔